مینوں تے نہیں لبھدا اپنا حال گواچا ہویا، توں لبھنا اے پچھلا پورا سال گواچا ہویا۔ اج ویلا ای سانبھ لویں جے ایہہ سوغات خدائی، مڑ کے نہیں لبھنا حسن جمال گواچا ہویا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں وی لاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج سر جناب ساڈی تیاری ہے، اسی جا رہے ہاں جناب وزیر آباد۔ پرویز سومرا صاحب گڈی لے کے آ گئے، ناشتہ اسی کر رہے ہاں لسی دا۔ ایہہ ویکھدے پئے او لسی دا۔ اور آکھدے نیں کہ لسی پی کے تے اس توں بعد تے نیند ہی بڑی آندی۔ بھئی لسی ساڈی پنجابی ثقافت ہے، ایہہ اج ساڈے کول ہے، کل نوں تسی ویکھ لینا، سانوں ایہہ وی نہیں میسر آنی۔ بالکل۔ کیوں پرویز سومرا صاحب؟ اسے طرح۔ تے باقی سارا نظارہ تہاڈے نال شیئر کرنا، تسی ویڈیو نوں سکپ کرن دی کوشش نہیں کرنی، اینڈ اینڈ تک ویکھنا ہے۔ ایہہ چینل اپنا واچ ٹائم we پورا نہیں کر پا رہیا۔ تساں دوستاں نوں گزارش ہے کہ تسی ساڈے نال تعاون کرو تاکہ واچ ٹائم پورا کر لوے۔ اور اک شعر پرویز کول سناں گے، لیکن گڈی چ بیٹھ کے سناں گے۔ کیوں پرویز؟ لسی پیو، کی ہو گیا، بہہ گئے ہو؟ ایہہ جناب ساڈا ناشتہ نے، گھیو تے لسی۔ ہاں جی۔ آ گیا بابا منہ۔ الحمدللہ جی، اسی نکل پئے ہاں اپنا وزیر آباد واسطے۔ گڈی ساڈی سامنے کھلوتی ہے۔ پرویز سومرو صاحب، گڈی اپنی پٹرول تے ہے نا؟ اللہ دے حکم نال۔ کیونکہ حکومت نے گڈیاں دے وچوں گیس جیہڑے نیں نا، انہاں آکھیا وی کڈھ دیو۔ ایویں گل ہے۔ تے پٹرول تے گڈی ہو گئی۔ جی بالکل۔ گیس دا خرچہ گھٹ ہے کہ پٹرول دا؟ گیس دا خرچہ گھٹ ہے، پٹرول دا زیادہ۔ پٹرول دا زیادہ۔ کیونکہ ایہہ گڈیاں کوئی وی ہیگیاں نا، کوئی ساڈے ملک دے وچ ہر بندہ کوئی اٹ اولے، کوئی روڑے اولے۔ بالکل۔ انہاں توں اضافی چارج کرنے آں نا کرایہ۔ تے کوئی عوام دیاں چیکاں نکلدیاں نیں۔ ایویں گل۔ اگے تاں نظام چلو ماڑے چنگا ویکھ کے کوئی تھوڑا بہتا رکھ کے کوئی لے جاندے، ہن تاں بھائی پورے ہائی لیول تے جانا پینا، گھٹ نال تاں جا ہی نہیں سکدے۔ ایہہ ناظرین ساڈی گڈی کھلوتی، اسی جا رہے ہاں جناب وزیر آباد واسطے، اسی نکل رہے ہاں اور دعا کرو کہ اللہ کریم پورے پاکستان تے اپنے فضل فرماوے۔ ایہہ جناب ساڈا ہے کٹور والا اڈا، اڈا کٹور والا ساڈا پہلا سٹاپ ہے۔ ایہہ جیہڑی ایہہ سڑک ہے مونگا حیات روڈ۔ مونگا حیات روڈ۔ ساہیوال توں تقریباً 7 کلومیٹر۔ جی جی، ایہہ 7 کلومیٹر تے ساڈا ساہیوال ہے، ساڈا سوہنا تے سنکھا ساہیوال۔ میں تھلے اترنا، لاک ہو گیا۔ وڈے جنگل۔ اسی جناب الحمدللہ بھائی پھیرو پھول نگر پہنچ گئے۔ اتھوں اسی تیل پوان لگے ہاں گڈی وچ، اور ایہہ جیہڑے پمپ تے اسی موجود ہے، سروس دیندے نیں۔ اگر روڈ دے اتے تہاڈا پٹرول ختم ہو گیا تے جناب ایہہ اوتھے پٹرول پہنچا وی دیندے نیں۔ ایہہ ویکھو، پرویز آپ ہی لگا ہویا۔ پرویز، ایہہ اوہی پمپ ہے نا جیہڑا سروس دیندے نیں، جتھے پٹرول ختم ہو جائے پہنچا وی دیندے نیں؟ اوہ جدوں گڈی سب توں پہلے لئی تاں ایتھے تیل پوایا۔ ایتھوں پوایا سی، بالکل ٹھیک گل۔ جناب، ایتھوں اسی اگر نکلاں گے چونگ اپنا اڈے تے پہنچاں گے ٹھوکر نیاز بیگ تے، ٹھوکر نیاز بیگ توں اسی چڑھاں گے بائی پاس، اور اوہ جا کے نکلے گا کالا شاہ کاکو۔ کالا شاہ کاکو بائی پاس توں اگے اسی فیر نکلاں گے وزیر آباد نوں۔ تسی ساڈے نال رہو، انشاءاللہ تعالیٰ بہت زیادہ تہانوں لطف آن والا ہے۔ اچھا جناب، اس پاسے نا بارش ہوئی، ساہیوال توں لگ کے اسی پھول نگر تک پہنچ گئے تے بارش ہی بارش ہے اس پاسے۔ تہاڈے علاقے چ بارش ہوئی ہے جناب؟ کمنٹ باکس چ ضرور دس دینا۔ اس پاسے بہت زیادہ بارش ہوئی، موسم بالکل ٹھنڈا ہو چکا ہے، اوہ گرمی دی جیہڑی شدت ہے اوہ ختم ہو گئی۔ تے جناب، اس پہلوان نوں ویکھ کے تسی پہچان کرو کہ اسی کیہڑی جگہ تے موجود ہاں۔ یقیناً تسی پہچان گئے ہووو گے۔ جی ہاں، ایہہ پاکستان دے صوبے پنجاب دا بڑا خوبصورت تے بڑا پیارا شہر گوجرانوالہ ہے۔ جناب، گوجرانوالہ کھیلاں دے سامان توں تے کھانیاں توں وی بڑا مشہور و معروف ہے، اور سب توں جیہڑی وڈی ایہدی مشہوری دا سبب ہے، اوہ نیں پہلوان۔ ایتھوں دا کمزور بندہ وی پہلوان ہے۔ تے ایہہ تسی مجسمہ جیہڑا ویکھ رہے ہو، ایتھے چونکہ بارش ہے، جتنا کو ہو سکیا اسی تہانوں جناب گوجرانوالہ دکھاواں گے شہر، جتنا کو مناسب ہو سکیا، کیونکہ ایتھے بارش بہت زیادہ ہوئی ہے، جیہدی وجہ نال ہر پاسے تسی پانی پانی ویکھ رہے ہو۔ ایہہ تہانوں سامنے تسی نظر مارو گے نا، کشمیر پارک نظر آئے گا تہانوں، اور کشمیر پارک دے سامنے تسی نظر مار رہے ہو، پانی پانی جناب نظر آ رہیا ہے۔ باقی ایہہ گوجرانوالے دا جیہڑا شہر ہے جناب، ایتھوں دے جیہڑے سارے لوگ نیں، کمزور بندہ ہووے یا تگڑا ہووے، سارے ہی پہلوان نیں۔ ایتھے جیہڑا چن دا قلعہ ہے، اوتھے اسی رکنا چاہ رہے سے، لیکن بارش ہون دی وجہ توں چھچھر والی نہر وی تہانوں نہ اسی وکھا سکے۔ ایہہ تھوڑا جیہا کلپ وچ لا دیاں گے، ویسے تسی ویکھ لینا۔ ایہہ چھچھر والی نہر ہے تے بڑی ڈونگھی ہے۔ تے اچھا جناب، میں بڑیاں شہراں وچ گیا، لیکن گوجرانوالہ شہر بہت ہی زیادہ خوبصورت ہے ہر لحاظ نال، کھانے دے لحاظ نال اور کھیلاں دے جیہڑے سامان نیں، اوہدی وجہ توں وی ایہہ مشہور و معروف ہے۔ تے مزید وی تہاڈے نال ویڈیو شیئر کراں گے، تسی ساڈے نال ہی رہو۔ جناب، ایہہ چھچھر والی نہر ہے گوجرانوالے۔ چن دے قلعے دے کول۔ چن دا قلعہ گوجرانوالہ، چھچھر والی نہر۔ ایہہ جیہڑی تسی ویکھدے ہو۔ ایہہ جناب، کاش اسی اتر کے سارا ولاگ بنا سکدے۔ اچھا جناب، ہر علاقے دا اپنی اپنی اک ثقافت ہے۔ ایہہ جیہڑا وزیر آباد دا علاقہ ہے، ایتھے کھلے رقبے نیں، کھلے لوکاں دے مطلب نا ذہن تے کھلے لوک نیں، پیار محبتاں والے لوک نیں۔ اسی جناب ایتھے آئے سی چوہدری برادران دے کول، انہاں نے بڑی سیوا فرمائی۔ دونکل موڑ، تساں پہلی واری ایہہ شہر سنیا ہوسی، اور پنڈاں دے نام وی بڑے عجیب عجیب نام نیں پنڈاں دے۔